محشر وچ سارے رو رو کے محبوب خدا نوں آکھن گے اج بگڑی قسمت ساریاں اج بگڑی قسمت ساریاں دی سرکار دے آیا بندی ہے اج بگڑی قسمت ساریاں دی سرکار دے آیا بندی ہے نا نیر بہایا بندی ہے نا درد سنایا بندی ہے اللہ دیا سونیا محبوبہ گل تیرے بنایا بندی ہے اللہ دیا سونیا محبوبہ اس رنگ برنگی دنیا تے کدرے نہ ہور نظر آوے اس رنگ برنگی دنیا تے کدرے نہ ہور نظر آوے جڑی رونق کملی والے دے جڑی رونق کملی والے دے دربار تے جایا بندی ہے جڑی رونق کملی والے دے دربار تے جایا بندی ہے اللہ دیا سونیا محبوبہ گل تیرے بنایا بندی ہے ہر طرح دی حمد و ثنا دے لائق اللہ رب العالمین دی ذات ہے جس نے ساری کائنات نو پیدا فرمایا لکھاں تے کروڑہا مرتبہ درود و سلام آقا دو جہاں فخر کائنات روح کائنات جان کائنات جان جہان کائنات حضور پر نور سید العالمین صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ رسالت دی اندر ہدیہ نذرانہ درود و سلام پیش کرن تو پہلے آیات کریمہ دا کچھ حصہ تلاوت کرنا شرف حاصل کیتے دعا کہ اللہ تعالیٰ سن سنا کے استے عمل دی توفیق عطا فرمائے۔ میں گزشتہ جمعہ تو مبارک عرض کیتا سی کہ انشاءاللہ العزیز زندگی وفا کی تھی تو آقا کریم علیہ تحیت و سنادہ میلاد دے حوالے نال کچھ عرض کروں گا۔ پچھلا جمعہ تو مبارک میں مختصر وقت دے اندر او میلاد عرض کیتا ہے جڑا اللہ نے اپنے یار دا میلاد منایا ہے۔ آج اسی او میلاد بیان کرنے ہیں جڑا میرے آقا کریم نے اپنا خود بیان فرمایا ہے۔
کسی نال زد نہیں، کسی نال کوئی بحث و مباحثہ نہیں، انج میلاد مناؤ انج مناؤ، یہ عقیدت تے محبت دی گل ہے، عقیدت تے محبت تے عشق دی گل ہے۔ اگر پتر پیدا ہوئے پاویں شرابی ہوئے پاویں زانی ہوئے پاویں چور ہوئے پاویں ڈاکو ہوئے، او دی سالگرہ سال پچھو منانی جائز ہے، او دی سالگرہ سال پچھو منانی اے جائز ہے۔ تو پھر میرے آقا تے نبیان دے بھی نبی نے، تو میرے آقا کریم علیہ تحیت و ثنا دی ولادت با سعادت دا تذکرہ ہوئے تے او محفل میلاد محفل کہلان دی۔ اللہ کریم فرمایا اے نبیو میں تو انو نبوت دیوان، تاج و حکمت دیوان، کتاب دیوان، دنائی دیاں گلاں سکھاواں، توڑا پرچار ہو رہا ہوئے لوگ تو انو نبی من دے ہون تے پھر آ جائے میرا رسول، آ جائے میرا رسول، یا اللہ کی کریے فرمایا پھر میرے رسول تے ایمان بھی لیونا ہے تے میرے رسول دی مدد بھی کرنی۔ اے پہلا جلسہ توحید دا سی تے دوسرا جلسہ میلاد دا سی، منان والا رب تے سنن والے سارے نبی، سنن والے 1,00,000 کئی ہزار کموں پیش نبی، اللہ دا قرآن ہے کسی مولوی دی گل نہیں، سارے نبی سنن والے، صدقے لیان والا، دعوت دین والا جبرائیل، گھر گھر دعوت دینے ہیں اسی میلاد منانا ہے، تسی ساڑھے کو لانا ہے، کوئی کی تو دوست کوئی کی تو دوست، اج تے سوکھا دور ہو گیا فون دے ذریعے جی تسی ساڑھے کو میلاد تے تشریف لے آنا، فون تے ساری گل بات چل جاندی، لیکن اللہ کریم جدو میلاد منایا تے بھیجن والا رب، جنہ وال دعوت گئی ہو سارے نبی تے دعوت لے کے جان والا جبرائیل، ایڈیاں پاک ہستیاں ساریاں، نہ تے جبرائیل علیہ السلام دی صداقت وچ، کردار وچ، گفتگو وچ، سیرت وچ، صورت وچ کوئی شک ہے، نہ ہی آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت وچ کوئی شک ہے، نہ ہی 1,00,000 کئی ہزار کموں پیش انبیاء دی صداقت وچ کوئی شک ہے، تے نہ ہی رب دی وحدانیت وچ کوئی شک ہے۔ ایڈیاں ہستیاں آلہ ساریاں تے کسے اعتراض بول دے جاؤ، کسے اعتراض؟ اللہ میلاد منان والا، نبی سنن والے تے جبرائیل دعوت دین والا، اے میلاد جڑا میں عجز کرنا ہے، میرے نبی نے اپنا میلاد خود بیان کیتا ہے، جتھے حضور دی آمد دی گل ہوئے اس محفل جس محفل حضور دی ولادت با سعادت دی گل ہوئے، آن دی گل ہوئے، اے دا نا ہے، اے دا نا ہے۔ میں بار بار سمجھانا ہے اس واسطے پتہ لگے میلاد کی ایک نوی شے نہیں، لوگ جڑا اعتراض کر دینے پتہ لگے کہ میلاد اے شے ہے کہ حضور دی آمد دی گل کرنا، ترمذی شریف دی حدیث پاک ہے، میرے آقا خود میلاد بیان کرن لگے، جن دے دل نو میرے نبی دی زبان چو اپنا میلاد سن کے سکون ہوئے، تسلی ہوئے، او محبت نال سبحان اللہ بولے ہم بلا ماشاءاللہ، سارے تسلی تے سکون والے ہو۔ آقا کریم علیہ السلام تشریف فرمانے حضور فرمایا فقام النبی صلی اللہ علیہ وآلہ وسلم علی منبر فقال من آنا، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم ممبر تے جلوہ گر ہو گئے، ممبر تے حضور کھڑے ہو کے تے فرمایا صحابہ میں کون ہاں؟ قال من آنا، میں کون ہاں؟ حدیث نہ ہوئے فقیر ذمہ دار ہے، میری حدیث پڑھی ہوئی کسی نے اگر سمجھ نہ آوے یا وارہ نہ کھائے تے دی معافی چاہنا، فرمایا صحابہ میں کون ہاں؟ قال فقال من آنا، اے صحابہ میں کون ہاں؟ تو صحابہ اکرام دی جماعت نے عرض کیتی، اعتراض نہیں کیتا، کسے حضور دے غلام نے اعتراض نہیں کیتا، عرض کیتی فقالوا انت رسول اللہ علیک السلام، سونیا تسی اللہ دے رسول ہو تے تواڈے تے ساڈا سلام ہوئے، تسی اللہ دے رسول ہو تے تواڈے تے ساڈا
معلوم ہے صحابہ دا عقیدہ سی جدو حضور دی بارگاہ وچ پیش ہوندے سن تے سلام بھی پیش کردے سن انت رسول اللہ علیک السلام سونیا تسی اللہ دے رسول ہو فقالو کہا سب نے سیگا جمع ہے کنے صحابہ سن اے تے اللہ ہی جاندا یا اس دا رسول جاندا ہے 1,24,000 کم و پیش یعنی کہ صحابہ اکرام کی تعداد تے بھی بندہ گرفت نہیں کر سکتے بے اتنے ہی صحابہ سن لیکن اس تو بھی زیادہ سن تو سب نے عرض کی تھی فقالو انت رسول اللہ علیہ السلام تسی اللہ دے رسول تے تواڈے تے ساڈا سلام ہو اگلی بات اس تو بھی مزیدار ہے میرے آقا فرمایا قال انا محمد صلی اللہ علیہ وسلم بن عبداللہ بن عبد المطلب میں چاہنا حدیث پاک دا مفہوم سمجھا لواں تے پھر میں تانوں تواڈے ذوق دے مطابق لے چلاں قال انا محمد صلی اللہ علیہ وسلم بن عبداللہ بن عبد المطلب اے صحابہ میں محمد بن عبداللہ ہاں میں محمد بن عبداللہ ہاں میں محمد ہاں ان کر لو سوکھا کرنا حضور فرمایا اے صحابہ میں محمد صلی اللہ علیہ وسلم عبداللہ دا پترا عبد المطلب دا پوترا ہاں عبداللہ دا پترواں عبد المطلب دا پوتراواں ایک ہی دا نا پچھلی گل سمجھائی گئی نہ پھر تائیں تے یاد نہیں رہی اے دا نا کیے حضور دی آمن دی گل کرنا اے دا نا ہے میلاد ان اللہ خلق الخلق فجعلنی فی خیرہم فرمایا اے میرے صحابہ جدو اللہ نے مینوں بنایا جدو اللہ نے خلق بنائی اللہ نے خلق بنائی فجعلنی فی خیرہم مینوں بہترین مخلوق چو پیدا فرمایا مینوں حدیث پاک نہ ہوئے میں انشاءاللہ ذمہ دار ہاں جب تک زندہ وکھا سکنا ذمہ داری لینا لیکن سبحان اللہ دی ریکویسٹ کرنا میں اللہ دا رسول ہاں سونیا تسی اللہ دے رسول ہو حضور فرمایا میں محمد عبداللہ دا پترا عبد المطلب دا پوترا ہاں اللہ نے جدو کائنات بنائی اللہ نے جدو خلق الخلق جدو خلق نو خلقیا فجعلنی فی خیرہم مینوں بہترین خلق والیاں وچوں بہترین لوگاں وچ پیدا فرمایا کی کیتا پیدا فرمایا ایدہ نائی تے میلاد ہے آقا کریم علیہ السلام نے فرمایا ثم جعلہم فرقتین فجعلنی فی خیرہم فرقتن فرمایا پھر اللہ نے اس مخلوق دے گروہ بنائے مخلوق دے گروہ بنائے فرمایا خیرہم فرقتن مینوں بہترین گروہ وچوں پیدا فرمایا مینوں بہترین گروہ وچوں پیدا فرمایا ثم جعلہم قبائل فجعلنی فی خیرہم قبیلۃ فرمایا پھر اللہ نے اس گروہاں وچوں قبیلے بنائے انہاں گروہاں وچوں اللہ نے قبیلے بنائے فی خیرہم قبیلہ مینوں بہترین قبیلے وچوں پیدا فرمایا ایدہ نا ہے میلاد ایدہ نا مینوں بہترین قبیلے چو پیدا فرمایا ثم جعلہم بیوتا فجعلنی فی خیرہم بیتا حضور فرمایا پھر اللہ نے گھرانے بنائے بول دے جو سبحان اللہ فرمایا پھر اللہ نے گھرانے بنائے مینوں بہترین فی خیرہم بیتا مینوں بہترین گھرانے چو پیدا فرمایا آقا کریم علیہ السلام دے غلام میرے نبی فرمایا فانا خیرہم نفسا وخیرہم بیتا فرمایا میں اس چیز پہ
فخر نہیں کرتا کہ اللہ نے مینوں بہترین مخلوق جو پیدا فرمایا اس چیز تے بھی فخر نہیں کرتا مینوں اللہ کریم نے بہترین قبیلے جو پیدا فرمایا اس چیز تے بھی فخر نہیں کرتا اللہ نے مینوں بہترین گھرانے وچوں پیدا فرمایا میں اس چیز تے بھی فخر نہیں کرتا اللہ نے مینوں بہترین گھر وچوں قبیلے وچوں پیدا فرمائے اس چیز تے فخر کرنا وا نفسا خیرهم بیتا فرمایا میں اس چیز تے فخر کرنا وا اللہ نے مینوں بہترین گھر وچوں پیدا فرمایا ہے عزیزان من میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم کے غلاموں میرے آقا اپنا میلاد خود کا بیان فرما دینے اس حدیث پاک کا ترجمہ اگر عرفت سلطان کو کرائیے تو آپ فرما دینے بسم اللہ حدیث پاک میں تو سنائی حدیث نہ ہوئے فقیر ذمہ دار شیر ذوق بے بسم اللہ اسم اللہ سلطان نے اخیر نہیں کر دیتی حد و بے حد درود نبی تھے جس دا ایڈ بسارا اور نال شفاعت سرور عالم نال شفاعت حضور جدو شفاعت کیتی تے عالم دی بخشش اسے نبی دی جدا میلاد حضور خود پہ بیان فرما دے کریم نبی لجپال نبی احمد مجتبہ نبی نبیاں دا نبی اپنا میلاد خود بیان فرمایا ان میرے نبی دا میلاد صحابہ بھی بیان کیتا ہے یا نہیں صحابہ اکرام دی جماعت مسجد دے وچ موجود ہے صحابہ اکرام دی جماعت مسجد وچ موجود ہے کوئی حضور دا غلام پہ کہندا ہے ابراہیم علیہ السلام دی بڑی شان سی بات تے توجہ رکھنا انشاءاللہ ذہن نشین رکھنا فقیر ذمہ داری نال عرض کر رہے ہیں اگر میں اس گل تو پھراں تے پھر نہیں سکتا پھر آقا کریم علیہ السلام دے غلاموں صحابہ اکرام دی جماعت موجود ایک صحابی پہ کہندے نے ابراہیم دی بڑی شان سی دوجے پہ کہندے نے حضرت نوح علیہ السلام دی بڑی شان سی تیسرے پہ کہندے نے حضرت اسماعیل دی بڑی شان سی چوتھے پہ کہندے نے حضرت یعقوب علیہ السلام دی بڑی شان سی کوئی حضرت موسیٰ علیہ السلام کو حضرت عیسیٰ علیہ السلام یکے بعد تمام صحابہ دیگر انبیاء دی عظمت پہ بیان کرن معلوم ہے صحابہ دا عقیدہ سی بے کے نبیاں دیاں عظمتاں بیان کرنا پہلے نبیاں دی عظمت بیان کر رہے سن تو میرے آقا کریم علیہ تحیت و ثنا حجرہ مبارک دے اندر جدو گلاں سنیاں نا حضور جدو خود اپنے غلاماں دی گفتگو نو سماعت فرمایا تو میرے آقا کریم علیہ السلام اپنے حجرہ مبارک دے وچوں باہر تشریف لے آئے جدو صحابہ اکرام نے رخ مصطفیٰ ویکھیا نا سب صحابہ خاموش سکتہ تاری ہو گیا سب صحابہ تھے انج جو سکتہ تاری ہو گیا حضور فرمایا کی گلاں کر دے سا
میرے نبی فرمایا کی عرض کی تھی سونیا میں کہہ رہا سا ابراہیم دی بڑی شان ہے، اے میرے بھائی کہہ رہے سن حضرت نوح علیہ السلام دی بڑی شان ہے، فلاں دی بڑی شان ہے، فلاں دی بڑی شان ہے۔ فرمایا صحابہ میں ضرور سنی تواڈی ساریاں دی گل، سب دی بڑی شان ہے، سب نبیاں دی بڑی شان ہے، پر اللہ نے جو مقام تواڈے نبی نو دیتا ہے نا کسی نبی نو بھی نہیں دیتا۔ اے میلاد میرے آقا خود پہ بیان فرما دے تے صحابہ اکرام اپنی جماعت اکٹھی ہو کے جمع ہو کے انبیاء دا تذکرہ کر رہے سن۔ تو پھر حضور علیہ السلام تشریف لائے تو حضور فرمایا اے صحابہ سب نبیان دا مقام وراء الوراء ہے، پر اللہ نے منو سارے نبیان تو فضیلت عطا فرمائی، سب نبیان تو زیادہ شان تیرے تے میرے نبی آقا، کسی نبی دی شان کم نہیں، اسی کدی بھی جملہ بول نہیں سکتے، لیکن میرے آقا دی شان ورال ورا ہے۔ ہر نبی تے ہر کتاب تے جب تک ساڑا ایمان نہ ہوئے گا سی مسلمان نہیں۔ کتب ہی و رسول ہی، ساریاں کتاباں تے سارے رسول، جب تک ایمان نہ ہوئے گا تے کامل مومن، لیکن فضیلت ورال ورا۔ تلک الرسل فضلنا بعدہم علی بعد، اللہ فرمایا سب بعد نبیاں نو بعد نبیاں تے فضیلت دیتی ہے۔ تو فضیلت کیسی دیتی اللہ نے؟ فضیلت اللہ کریم نے اعلان فرمایا اللہ کریم فرمایا سونیا میٹھا میٹھا بولو لب کھولو یا اللہ کی کما، اللہ فرمایا سونیا کہہ دے قل بفضل اللہ، سونیا میٹھا بول ارشاد فرما دے یا اللہ کہاں کی، اللہ کریم فرمائے سونیا ارشاد فرما دے قل بفضل اللہ، قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا۔ اللہ کریم فرمائے سونیا لب کھولو میٹھا میٹھا بولو پروردگار کی کلام، اللہ کریم فرمائے سونیا ارشاد فرما دے جدو تہاڈے تے اللہ دا فضل ہوے، جدو تہاڈے تے اللہ دی رحمت ہوے، فلیفرحوا، جدو رب دی رحمت ہوے رب دا فضل ہوے ادو خوشی منایا کرو، ادو خوشی دا اظہار کریا کرو۔ عرض کی پروردگارا تیرا سب تو بڑا فضل کی ہے، اللہ کریم نے فرمایا میرا فضل سب تو بڑا ہے، میرا قرآن پڑھ لے اگر کسی دی پیچھے لگے گا لوگ اعتراض کرن گے، میں رب دا کلام پڑھ کے دیکھ لا میرا سب تو بڑا فضل کی ہے۔ پروردگارا ارشاد فرما تیرا سب تو بڑا فضل کی ہے، اللہ کریم فرمایا وَقَالَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا، فرمایا میرا سب تو بڑا فضل مدینے دا تاجدار ہے، کی پروردگارا تیری سب تو بڑی رحمت کی ہے، یا اللہ تیرا کلام جدو رحمت ہوئے وہ خوشی دا اظہار کرنی ہے، فضلہ جو پتہ لگا فضل تو تیرا یار ہے، رحمت کی ہے۔ اللہ فرمایا میرا قرآن پڑھ لے تینوں رحمت بھی پتہ چل جائے، میری سب تو بڑی رحمت کی ہے، پروردگارا کی رحمت ہے۔ اللہ کریم فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین، فرمایا سونیا محبوب تسی لب کھولو تسی ارشاد فرماؤ یا اللہ کی کما، فرمایا جدو تہاڈے تے رب دا فضل ہوے رب دی رحمت ہوے وہ خوشی منایا کرو، یا اللہ فضل کیے، فرمایا میرا یار، یا اللہ رحمت کیے، فرمایا رحمت بھی میرا یار، رحمت بھی میرا یار ہے، یا اللہ تیرا یار فضل بھی ہے، تیرا یار رحمت بھی ہے، ہر نبی تیرا فضل ہے، ہر نبی تیری رحمت ہے، ہر نبی تیری رحمت ہے، نیک ولی بھی رحمت، نیک لوگ بھی فضل تے، یا اللہ پھر فضلان دے وچوں فضل کون ہے، عظیم
ایک کون ہے؟ اللہ فرمایا عظیم فضل تے میرا یار ہی ہے، اے سب فضل جننے بھی نے میرے یار دا صدقہ، فضل جننے بھی نے سارے فضل میرے یار دا صدقہ نے۔ یا اللہ اے جڑا فضل ہے، اے جڑی رحمت ہے کڈی کو وڈی ہے، اے جڑا فضل ہے تے جڑی رحمت ہے اے کڈی کو وڈی ہے۔ اللہ فرمایا ایڈا فضل ہے، ایڈی رحمت ہے، جڑا دی صورت ایک بار ویکھ لے گا نا دشمن اپنا ہو جائے گا، ہوئے گا دشمن تو جدو صورت ویکھ لے گا اپنا ہو جائے گا۔ مکے دی سرزمین ہے، لوگ میرے آقا کریم علیہ السلام نے جدو اعلان نبوت فرمایا تو لوگ دوڑ کے جا رہے ہیں، دور دور جا رہے حضور تو۔ ایک مائی غریبنی جی اس بھی بسترہ بنے اس آکھیا چلیے مکہ ہی چھڑ دئیے، محمد آ گیا ہے کتے متھے نہ لگ جاوے، پیو دادے دا دین نہ چھٹ جائے، مراں تے پیو دادے دے دین تے ہی مراں۔ اللہ اکبر۔ مائی ضروری سامان بن کے تے مکے دے مین گیٹ چ بہ گئی، سویر تو لگی تے جڑا کافر لنگے نہ پتر گٹھڑی چکا، وہ کہ اماں جی ایڈی چکی نہیں سی جاندی تے بدی کیوں، کوئی کس طرح دی گل کرے، کوئی کس طرح دی گل کرے۔ مائی کہندی اثر دا ویلا ہو گیا، ایک سونا موڑ ورتیا نہ جدو تے میں ویکھیا او دی صورت بڑی سونی، سیرت دیاں کتاباں چ موجود ہے۔ مایا دی میرے دل نو تسلی ہو گئی، آ سونا جی دی صورت سونی ہے نا اے دی سیرت بھی بڑی سونی ہوئے گی۔ پر مائی تینو کون دسے کون ہے آن والا؟ آندھی میں ویکھیا سونی صورت والا جدو موڑ مڑیا نا تے میرے دل نو تسلی ہو گئی، میرے قریب آیا، میں کہا وے پتر گٹھڑی چکا، تو میرے آقا کریم علیہ السلام گٹھڑی چکان لگے نا تے مائی نے اگے سر کیتا تے میرے آقا نے رحمت والا سر انور گٹھڑی دے تھلے دے دیتا۔ مائی کہندی وے سونیا میں تے صبح دی کھلوتیاں کوئی چکان والا نہیں، میرے نبی فرمایا جیتا کوئی نہیں چکتا ہوتی میں چک لینا وا۔ کہنے لگی وہ سونیا کیوں کدھر چلے؟ فرمایا مائی تسی دسو کدھر چلے ہو؟ کہنے لگی وہ پترا کی پوچھنا ہے میں کدھر چلی ہاں؟ میں سنیا ہے مکے وچ ایک محمد صلی اللہ علیہ وسلم آیا جدے ول ویکھ لیندا او دائی ہو جائے، جے او دے پتر متھے لگ جاوے ماں باپ چھڈ دیندا ہے، جے باپ متھے لگ جاوے تے پتر چھڈ دیندا ہے، جے کوئی جوان نوں ویکھ لے پیو دادے دا دین بدل لیندا ہے۔ اس واسطے میں مکہ چھڈنا چاہنی ہے کہ پیو دادے دا دین نہ بدلیا جاوے۔ میرے آقا کریم گفتگو نہیں فرمائی، مائی دیاں گلاں سن دے جاندے نے نالے تبسم فرماندے جاندے نے، اگے اگے میرے آقا کریم پیچھے پیچھے میرے آقا کریم اگے اگے مائی چلدے چلاندے منزل تے پہنچی، کہن لگی وہ پتر اوتھے گٹھڑی رکھ دے میری منزل آ گئی۔ فرمایا اماں جی گٹھڑی رکھ دتی ہے پر دسو تے صحیح مکہ چھڈیا کیوں نے؟ کہن لگی وہ پترا اے گل بڑی لمبی ہے چھوڑ دے کیوں پوچھنا ہے؟ میرے آقا کریم علیہ السلام نے جدو زیادہ اصرار فرمایا تو مائی کہندی وہ پتر چھڈ کے گلاں تے لمبیاں نے، دسو تسی کون ہو؟ دسو تے صحیح تسی کون؟ میں سارے رائے اپنے ہی رونے روندی آئی ہوں، اپنے ہی دکھ درد سنا دی آئی ہوں، تسی کون ہو؟ میرے آقا فرمایا مائی کی پوچھنی ہے میں مکے دا رہائشی ہوں۔ کہنے لگی سونیا جے کدے میرے نہ ہوئے؟ فرمایا پھر مکے آ گیا جے۔ میرے آقا کریم ترن لگے، مائی کہندی سونیا وے سونیا ایک باری گل سنی جاؤ۔ میرے نبی فرمایا مائی بول کی کہ میرے بھی سونیا میں پوچھیا ہی نہیں، مکے تے رہندو کدے ملنا ہوئے میں کدا پوچھ کے آواں گی؟ میرے نبی فرمایا نہیں اماں کی پوچھنی ہے جدے کولو ڈردی ڈراندی لکدی لکاندی اے دین بچاندی ہوئی لک کے مکہ چھڑیا میں اوئے محمد۔ مائی جدے کولو
چھڈی بیٹھی میں وہی محمد ہاں تو مائی 1400 سال بعد دے مولویاں ورگی نہیں سی مولویاں ورگی مائی جدو رخ مصطفیٰ ویکھیا نا انج کر اس آکھے وے سونیا وے سونیا تو ہے فرمایا ہاں مائی جدے کلو مکہ چھڈے وہ محمد میں ہی ہوں تو مائی نو غصہ چڑھ گیا مائی کہندی وے انہاں دا ککھ نہ رہے انہاں دا کھانا خراب انہاں دا پٹھا بہ جائے انہاں دا فلاں فلاں مائی جدو بول دی تو حضور فرمایا اماں کنہاں نو گالاں کڈ رہی تو مائی کہندی وے سونیا تیریاں شاناں لکان والیاں اج تک میں ویکھیا نہیں سی میں سندی آئی ہاں اج ویکھیا تے پتہ لگا تو تے وہ نہیں جڑا لوکی دس دے نے عاشق دی زبان وچ ترجمہ کراں تے عاشق کہندے ملاقات حبیب میری عید ہو گئی ملاقات حبیب میری عید ہو گئی ملاقات حبیب میری عید ہو گئی میرا حج اکبری تیری دید ہو میرا حج اکبری تیری دید ہو گئی تیرا سونیا تیرا نالے نہیں پرچھان تیریاں تک کے عطاواں میں مرید ہو میرے نبی فرمایا مائی جی دیکھو لوگ کے آئی ہیں نا او محمد میں ہی ہاں اندھی سونے اگے ویکھیا نہیں سی صرف سنیا سی اگے ویکھیا نہیں سی اگے سنیا سی اج ویکھیا تے پتہ لگا ہے او کوئی ہو رہے ایک گلاں کرن والے جھوٹ بول دے نے تسی سچ بول دے تو پھر حضور جدو ٹرن لگے نے تے گٹھڑی چک کے مائی بھی نال میرے نبی فرمایا نہ پینڈا کیتا جے تھے رہو کہنے لگی سونیا تیرے تو ڈر دی آئی سون تیری غلاماں بن گئی ہونے تھے رہن دا کی فائدہ ہن تے مکے رہن دا مزہ آئے گا تو میرے آقا کریم علیہ السلام دے غلاموں او نبی ایڈی شان والا نبی ایڈی عظمت والا نبی اگر میں حضور دی عظمت ہی سناواں کہ اللہ نے کس عظمت والے نبی دا سانو امتی بنایا ہے جس نبی دا سی امتی آن جس نبی دا کلمہ پڑھنے ہیں جس محبوب دے غلام کہلوانے ہیں اس محبوب نے اپنا میلاد خود منایا اور دوسری حدیث پاک میرے آقا کریم علیہ السلام ہر سوموار پیر وار دا روزہ رکھ دے سن کیڑا سوموار پیر وار پیر والے دن دا حضور روزہ رکھ دے سن ہر پیر تو صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ اساں بھی روزہ رکھیے فرض واجب ہے میرے نبی فرمایا اے میرے غلاموں میری پیر والے دن میری ولادت ہوئی ہے پیر والے دن میری ولادت ہوئی ہے میں پیر دے دن دا روزہ رکھ کے اپنے رب دا شکر ادا کرنا ہوں خوشی انج دی نہیں نا جی حضور نے اللہ نے حکم فرمایا تے حضور نے فرمایا تے غلامہ نے فرمایا جی آج خوشی اسی منانے اے خوشی نہیں سی 14 اگست ہوئی تے موٹر سائیکل تے سلنسر کڈے تے ڈاں ڈاں ہوندی پھر گلیاں میں 14 اگست دی خوشی پہ منانے اے پوچھو بزرگاں کولو جنہ ہزاراں قربانیاں دتیاں نے پاکستان کیویں بنے تے جی پتہ لگ جائے داستان سنے سن 1947 دی تے کدی سلنسر نہ کڈے سجدے چوں سری نہ
چکے اے حضور دی آمد دی خوشی میرے نبی کیویں منائیے صحابہ اکرام کیویں منائیے اگر پتہ ہوئے تو پھر موٹر سائیکل دا سلنسر نہ ربیع الاول شریف چ کڈیں ڈیک لا کے بھنگڑا نہ پاویں فضولیات میں میلاد النبی دا حصہ نہ بناویں انج میلاد مناویں جو میرے نبی اپنا میلاد خود بیان فرمایا ہے حضور پیروار والے دن دا روزہ رکھ کے تو صحابہ نے پوچھا سونیا اساں بھی رکھیے فرمایا میں تے اپنے رب دا شکر ادا کرنا پیر والے دن میں اللہ نے مینوں پیدا فرمایا میری ولادت ہوئی پیر والے دن میں اس دن دا روزہ رکھ کے تے اپنے مالک دا شکر ادا کرنا اور اس تو بھی بڑی گل ریکارڈنگ بھی ہوندی پی کئی دوست موبائل خفیہ بھی جیباں چلا کے بیٹھے ہوں گے بھی آڈیو آ جائے واضح قاری صاحب دی آ جائے ابو لہب جدے بارے اللہ نے قرآن پاک دے اندر وعید نازل فرمائی تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب اللہ اکبر اے سورت ساری دی ساری ابو لہب تے دی فیملی دے بارے اللہ نے وعید نازل فرمائی جدو حضور دنیا تے تشریف لے آئے نا میلاد منان دا فائدہ کیوں ہوندا ہے میں دو فائدے دسے نے بس ابو لہب جدو حضور دنیا تے تشریف لے آئے ابو لہب دی ایک لونڈی سی سویبہ نام کی نا سی سویبہ یا صوبیہ دوویں طرح پڑھے جاندے لفظ لکھن وچ ایکو ہی شکل ہے سویبہ نام دی غلامہ سی اونے صبح سویرے نور پیر دا ویلا سی پیر دا دن ربیع الاول شریف دا مہینہ 12 ربیع النور پیر دا دن تے نور پیر دا ویلا دن آیا تے انہیں ابو لہب دا بوہ کھڑکایا ابو لہب باہر نکلے اسے کیا کی گل اسے کیا تینوں اللہ نے پتیجہ دیتا ہے عبداللہ دے کار اللہ نے بیٹا دیتا ہے تیرا اللہ نے پتیجہ آیا تیرا دنیا تے تینوں مبارک ہو گئے بات قابل غور ہے ابو لہب آکھیا جی مینوں پتیجے دی خوشی سنائی تے جا تینوں آزاد کیتا میرا انداز ویکھنا تے انہوں سمجھنا ابو لہب آکھیا مینوں پتیجے دی آمن دی خوشی دی خبر سنائیو تے جا تینوں انج انگلی دا اشارہ کر کے جا تینوں آزاد کیتا ابو لہب فوت ہویا مریا مرن تو بعد عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ اس گل نو نقل کر اپنی پوری فیملی چو بھی ملیا تے اے ہی منظر عبداللہ بن عباس کہندے نے خواب وچ ملیا ابو لہب تے کسے پوچھیا سناؤ کی حال ہے سناؤ کی حال ہے او سکھیا باقی تے کوئی حال نہیں برا ہی حال ہے کیونکہ ساری زندگی حضور دی مخالفت کر کے جو بسر کی تھی اللہ کریم سانو حضور دی مخالفت تو بچن دی توفیق دے وے حضور دی محبت وچ زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے تو سامعین محترم اگر محبت دا میں پہلو کھولاں تے محبت وچ اسی پکے ثابت ہو ہی نہیں سکتے اے تے اللہ دے محبوب دی کرم نوازی سانو پسند فرما لین وگرنہ ساڈے چ محبت والا کوئی ثبوت ہے ہی نہیں جدے نال محبت ہوئے او دی ہر ادا چنگی لگدی ہے سانو تے کملی والے ورگا لباس بھی چنگا نہیں لگدا کملی والے ورگا چہرہ پر چنگا نہیں لگدا لوگ آکھن گے جے منڈا 20 سالاں دا یا 22 سالاں دا منہ تے داڑھی رکھی پھردا ہو کی گیا 80 سال 100 سال بھی عمر ہو جاوے ماشاءاللہ ساڑھے بزرگ دیکھ لو دیگر بزرگاں تے نظر مار لو ہن حواس خمسہ بالکل جواب دے گئے نے کم کار ونو ہاتھ پیر جواب دے گئے نے ہن مسجد جو گئے انجی گالے کی غلطی ہن پٹھے پہ گئے ہو بیکاری صاحب میلاد اللہ پاسا چھڑ کے اے محبت رسول دی گل ہے اے میں نہ سناواں تے تانوں ہور کی سناواں 90 سال دی عمر ہاتھ جواب دے گئے پیر جواب دے گئے حواس خمسہ جواب دے گئے کارا لیانے فارغ کر دیا کوئی کام کرنا ہے تے بابے نال مشورہ بابا بڑھا ہو گیا بابے نال مشورے دی ضرورت نہیں رہ گئی تے اجے بھی بابا داڑھی نہ رکھے سنت رسول چہرے تے نہ سجاوے مسجد آ کے پابندی نہ نماز نہ پڑھے آقا کریم دے فرمودات تے عمل نہ کرے تے پھر کرنا
پھر اے روح نکلن دی دیر ہے، بس جڑا بول رہا نا نکلن دی دیر ہے تے سارے معاملات اوکھے ہو جانے نے۔ اگر محبت رسول وچ زندگی بسر کیتی، خدا دی قسم کھا کے کہنا رب دیاں دسیوں یا عبادتاں وچ اگر کمی رہ گئی تے محبت رسول اللہ دی جڑی عبادت ہے نا یہ ساریاں عبادتاں وچ کمی پوری کر دے گی۔ محبت ہے دانا ہے، حضور ورگا چہرہ سجائیے، حضور ورگا لباس پہنیے، حضور ورگی شادی کریے، حضور ورگی پتران دی شادی کریے، جو حضور اپنی بیٹیاں دی شادی کی اساں میں بیٹیاں دی اونج شادی اے دور ایسا آ گیا۔ میں کسی جگہ تے بیٹھے سا تو ساتھی کہہ رہے سن جی قاری صاحب شادی بڑی اوکھی ہوگی، فلاں بندے نے حالی اتنیاں بیٹیاں بیٹھیاں نے شادی ہی نہیں کیتی۔ میں کہ ساڑے معاشرے دا قصور ہے، ساڑی سوچ دا قصور ہے۔ شریعت مصطفیٰ نے شادی نو تے آسان کیتا ہے۔ تاریخ اٹھا کے دیکھو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں، میرے نبی نے ایسے ایسے نکاح دی اجازت دیتی، ایسے نکاح ہوئے حضور دے زمانے دے اندر حق مہر دین واسطے شاید کوئی نہیں۔ بات سمجھ رہے ہو؟ سمجھ آ رہی گل؟ چنگی بھی لگ رہی تو پھر سبحان اللہ محبت نہ بولو۔ ایسے نکاح میرے آقا دے زمانہ مقدس دے اندر ہوئے، حق مہر والی شے کوئی نہیں۔ میرے نبی فرمایا چل تانبے دی، سونے دی، لوہے دی، چاندی دی کوئی انگوٹھی دے دے، چھلا ہی دے دے بیوی نو، حق مہر ادا ہو گیا۔ ایسے نکاح بھی ہوئے نے۔ حضور فرمایا مرد نو تینو قرآن پاک کچھ یاد ہے؟ ہاں سونیا 4 آیتاں 10 آیتاں یاد نے۔ فرمایا 3 سورتاں یا 3 آیات اپنی بیوی نو یاد کرا دے تیرا حق مہر ادا ہو گیا۔ آج اسی کس محبوب دے امتیاں؟ اسی کہنے 2 لاکھ اگر کڑی والے موٹر سائیکل نہ دین تو رشتہ نہیں لینا، کڑی والے گڈی نہ دین تو رشتہ اساں رشتہ کی کرنا ہے؟ کڑیاں دی تھوڑے گڈی دین تو پھر لینے۔ تو میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں، میرے آقا دے فرمودات دے بالکل خلاف ہے۔ اگر کسی نو بری لگے تو معافی چاہنا، اگر چنگی لگے تو محبت نال سبحان اللہ کہہ چھڈو۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ شادی میرے آقا نے آسان بنائی ہے، میرے آقا نے شادی آسان کیتی ہے، 1 نہیں 2 نہیں 3 نہیں۔ میرے نبی فرمایا 4 اللہ نے بھی اجازت دیتی، 4 عورتوں دی اجازت دے دیتی۔ 4 عورتوں دی یہ ساڑھے کام ہی الٹے، ایک ہوئے گھر وچ تے بندہ 5 منٹ لیٹ آ جاتا ہے، اج کیڑی بیبے کول بیٹھا رہے؟ انجی گل ایک خیر نال کھا رہا ہوئے تے ہر شے پوری ہوئے۔ 5 منٹ بندہ کسی دوست کول کسی بزرگ کول بیٹھا کوئی اچھی گل سن رہا ہوئے یا سنا رہا کر لے تے کیڑی بیبے کول بیٹھا رات دا 1 بجے سامعین محترم، اس معاشرے نے اس سارے لوگاں دی سوچ نے شادی مشکل بنا دیتی تے زنا سوکھا کر دیتا۔ اللہ سانو شادی آسان کرن دی توفیق عطا فرمائے، جی میں میرے نبی شادی نکاح آسان بنایا سانو انج شادیاں کرن دی توفیق دے وے۔ ایدا نا ہے محبت، ایدا نا ہے محبت رسول صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی فرمایا، میرے نبی دی ولادت وچ ابو لہب نے انگلی دا اشارہ کر کے نہ جا تینو آزاد کیتا، جا تینو مشکل ویلا جدو قبر مر گیا، لوگاں پوچھا سنا کی علی خواب چ ملیا، اس آکھیا حال برا ہے، حال پیڑا ہے، پر جدو پیر دا دن ہوندا ہے نا، جدوں پیر دا دن ہوندا تے نور پیر دا ویلا ہوندا ہے، ایک ہاتھ تے انگوٹھے دے درمیان جڑی جگہ ہے نا ایتھے ایک چشمہ نکلدا ہے۔ کتاب میرے کول موجود ہے، وکھان دی ذمہ داری منام دی ذمہ داری نہیں۔ کہن لگا میرے کول پیر دا دن آندا نور پیر دا ویلا ہوندا ہے، اے ہاتھ دی جگہ ایتھے ایک چشمہ پھٹدا ہے، میں وہ چشمہ پی لینا وا تے پورے ہفتے دی تکلیف ختم ہو جاندی۔ پوچھیا کیوں؟ کہن لگا اے اوہی ویلا سی جدو مینوں ثویبہ نے خوشخبری دیتی، اے ابو لہب تینوں اللہ بھتیجا دیتا ہے تے میں کیا جا تینوں آزاد کیتا۔ اے محمد عربی دی ولادت دی خوشی وچ میں جدو